پھر میرے نبی دعا کر رہے نے اللہ انہاں مینوں وٹے مارے نے میرے نبی دعا کر کے وادی نخلا دی طرف جا رہے نے جس بدلا نے چھان کیتی ہے جبریل نمودار ہوئے نے تے کہندے نے سونیا پریشان نہ ہوو اپنا چہرہ تے اوپر اٹھاؤ میرے نبی انج چہرہ اٹھاندے نے آپ فرماندے نے جبریل نظر آئے جبریل کہندے نے سونیا اللہ نے سارا کو جی ویکھ لیا ہے آج رب نے سب کو جی ویکھ لیا ہے سونیا اللہ نے آ میرے نال پہاڑ دا فرشتہ آ گیا ہے جو کچھ چاہنا ہے اوویں ہی کر دے طائف والیاں نے وٹے مارے نے آسمان والے زخمی چہرہ اٹھاتے صحیح اے پہاڑ دا فرشتہ ہی ایک ورا آرڈر کر دے اینا طائف والیاں نو تے مکے والیاں نو آٹا بنا کے رکھ دیتا جائے گا پر ہویا کی او بچے بڑھے جوان تمامی ظلم پہ کمان دے نبی محمد سرور اتے پتھر پہ برسان دے او زخمی ہویا جسم نبی دا تے لو وغدا جو پر نالا حالت بیک فرشتے روئے ارے کمبیا عرش تعالی ایک فرشتہ آکھیا حضرت دیو اجازت مینوں کرا فنا میں اینا تائیں جنہاں نے ماریا تینوں تا ہاتھ اٹھا کے نبی اللہ دا کردہ عرض دعائی اے طائف بچ بسن والیو تو انو خوش رکھے رب سائی تے اللہ کی آندنے اور تسی کی کہندے تے ایک ہی کر دے پاک خدا فرمایا اللہ تساں جو مینوں فضلوں اپنوں رحمت آپ بنایا اللہ نے سونیا آختے صحیح آج میں پتھر بنا دیواں آج انہاں دا آٹا بنا دیواں اللہ تو مینوں آپ ہی رحمت بنا دیتا ہے اللہ تو آپ ہی رحیم بنا دیتا ہے اے در رحیمیاں دے دریا پہ وقدے نے نبی زخمی ہو کے آندے نے عرشاں والیا اللہم اہد قومی فإنہم لا اے عرشاں والیا میرا زخمی چہرہ وے کے غصے وچ نہ آ جائی اللہ میں انہاں نوں معاف کر دیتا ہے تو ہی معاف ہی فرما دے او اس اسلام واسطے تو اس اسلام نو من تے یا نہ من اس اسلام دے رکناں نو من یا نہ من اس اسلام واسطے میرے علامہ نے میرے یزدانی نے خون پیش نہیں کیتا اس اسلام واسطے میں رب دی اکائی واسطے اللہ دی تنہائی واسطے او دی الوہیت واسطے او دی ربوبیت واسطے اسلام واسطے خون پیش کیتا تے آمنہ دے ڈال نہیں پیش کر دیتا ہے تو نہ مان اسلام نو تو نہ پڑھ نمازا تو نہ اس اسلام نو سینے لا لیکن نبی نے اپنی جان دی پرواہ نہیں کی تھی اپنا خون جان لوگاں دے سامنے کر دیتا ہے اللہ اے میری جان ہے تیرے رستے وچ قربان ہوندی ہے ہو جائے رب دی توحید آج نہ آئے نہ نبی گوارا کرتا ہے نہ رب گوارا کرتا ہے نہ اہل توحید نہ اہل ایمان رب دی توحید نال آ جانی گوارا کرتے کر دیں تسی کر دے جے اللہ سانو توحید تے پکیاں رکھے اللہ توحید تے زندہ رکھے میرے اسلام اسلاف نے اس اسلام واسطے قربانیاں دیتیاں نے تے تو اس اسلام دی پرواہ نہیں کرتا نہ کر
تیرا فیصلہ تیرا ضمیر ہے، لیکن ساڈا عقیدہ میں باوضو ممبر تے اس بات دا اعلان کردا رہاں گا، لوگو یا علی مدد کہنا شرک ہے، ایک رب دی توحید دا اعلان کرنا محمد دی سنت ہے۔ کہو صلی اللہ علیہ وسلم۔ حاجت روا مشکل کشا غوث اعظم دستگیر داتا عرش والے رب نو مننا آمنہ دے لال دی سنت ہے، ٹھیک ہے کہ نہیں؟ اس رب دی توحید دا اقرار کریں گے، اس بات دے اندر نجات ہوئے گی۔ اجے میری بات مکی نہیں، ذرا توجہ فرماؤ، میرے مصطفیٰ دی جڑی میں بات چھیڑی سی پوری کرنی ہے۔ آمنہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے والیاں کولوں ماراں کھادیاں طائف گئے، طائف والیاں کولوں وٹے کھا کے تے نبی واپس آ رہا ہے، تے ہن میرے نبی وادی نخلا تے جا رہے ہیں، انہاں واسطے دعاواں کر کے وادی نخلا تے جا رہے ہیں، اوتھے رات گزاری تے ہن میرے نبی پھر مکے جانا چاہندے نے۔ آپ فرماندے نے زید ہن مکے کیویں جائیے؟ چاچا ہوندا سی دفاع کردا سی، بس گل آخری، چاچا ہوندا سی پہاڑ بن جاندا سی، اوتے خون دے پیاسے بن چکے نے، انہاں نے قتل کرنا ہے، انہاں نے میرے مارن دے منصوبے بنائے نے، ہن میں کی کراں؟ ہن کنوں کہاں مینوں پناہ دے وے؟ اپنی پناہ وچ لے کے تے مکے داخل ہو جائے۔ بڑے بڑے سرداراں نوں سنے کلے، عبداللہ بن اریقط دیاں ڈیوٹیاں لائیاں، سرداراں دے کولے جا، سرداراں نے موڑ دیتا، میرے نبی نو جواب دے دیتا، اسی تانوں پناہ نہیں دے سکدے۔ ادھروں میرے مصطفیٰ فرماندے نے، اے عبداللہ جا پھر انج کر، مطعم بن عدی او بھی اپنے قبیلے دا سردار ہے، تے اونوں جا کے کہہ دے محمد کریم صلی اللہ علیہ وسلم تو اپنی پناہ دے اندر لے لو، تہاڈی پناہ دے اندر آنا چاہندا ہے، مکے دے اندر داخل ہونا چاہندا ہے۔ تے مطعم بن عدی کہندے نے ٹھیک ہے آ جاؤ۔ نبی پاک مطعم بن عدی کولے گئے، اندے 6-7 بیٹے نے تے تلواراں پھڑا دتیاں نے، آندے نے پترو نبی نو مکے داخل کر دیو، کعبۃ اللہ چلا چلو، تلواراں دے سائے دے تھلے مطعم بن عدی میرے مصطفیٰ نو لے کے جا رہے ہیں، تے کعبۃ اللہ دا طواف کیتا، تے مطعم بن عدی کہندا ہے اوے مکے والیو ابو جہل تمہیں سن لے، اے محمد صلی اللہ علیہ وسلم میں نو اپنی پناہ دے دتی ہے، تے اے دا میرے ہوندیاں کوئی وال بھی ونگا نہیں کر سکدا۔ میرا نبی کنا کو شکریہ مطعم دا ادا کردا ہوئے گا، اور رحیمیاں دے دریا پہ وگدے نے نام آمنہ دلال مطعم بن عدی دی پناہ دے اندر ہے۔ اللہ دے نبی نو اے جناب اینی پناہ دتی، تے ابو جہل کہن لگا اس بات دی پناہ تے دینا ہے، پر اے بھی پناہ دے کہ ساڈے رباں دی توہین نہ کرے، ایتھے دعوت نہ دے وے، اپنے ایک رب دا اعلان نہ کرے۔ تے آمنہ دلال فرماندے نے مطعم اے دی گل اے سنن تو پہلے میری ایک گل سن لویں، ویکھی متا زبان کر بویں، اے گل نہ کری کہ رب دی توحید بیان نہ کرے۔ مطعم توحید بیان کرنا تے میریاں مجبوریاں بن چکیاں نے، رب دی الوہیت بیان کرنا تے میں محمد دیاں مجبوریاں بن چکیاں نے۔ صلی اللہ علیہ وسلم توحید بیان کرن تو میں باز نہیں آ سکدا، مرتے سکنا وا بیان کرن تو باز نہیں آ سکدا۔ اے مطعم بن عدی کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم میں پناہ دیواں گا، مرداں والی پناہ دیواں گا، تو آزاد ہے، تیرا کوئی بال بھی ونگا نہیں کر سکدا۔ ادھر پھر جنگ بدر ہوئی 2 ہجری 70 کافر قیدی ہو گئے، 70 مارے گئے نا،
تے نہ قیدیاں دے اندر مطعم بن عدی دے قبیلے دے لوگ بھی قیدی نے مطعم بن عدی تے فوت ہو گیا تے اے دے جناب بیٹے جبیر بن مطعم اے اجے مسلمان نہیں سی ہوئے لوگ اے دے کولے آئے آ کے کہن لگے جبیر اس نبی نو تساں پناہ دتی سی اج ویکھ لے تیرے قیدیاں تیرے قبیلے دے لوگ ہی قیدی بنا لے سو جا چھڑوا کے لیا سفارشی بن کے جا جبیر گیا تے میرے مصطفیٰ نو جا کے کہندے نے سونیا مینوں پہچانیا جے کہ نہیں پہچانیا آپ فرماندے نے جبیر ہاں میں تینوں پہچاننا وا تو مطعم دا پتر ہے کہندا محمد صلی اللہ علیہ وسلم میرے باپ دا کردار بھی یاد ہی کہ نہیں آپ فرماندے نے اے جبیر تیرے باپ دے ساناں نو کون بھول سکدا ہے یاد ہے تیرے باپ نے مینوں مکے دے اندر پناہ دے کے داخل کرایا سی اللہ اکبر کہندا سونیا ساڈے کولے فدیے کوئی نہیں تے جڑے ساڈے قبیلے دے قیدی نے او چھڑ دیو میں چھڑان لی آیا ہاں اللہ اکبر اللہ آپ فرماندے نے جبیر ادھر کیے رحیمیاں دے دریا پہ وقت میں قرآن کہندا ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آپ فرماندے نے جبیر تھوڑا منگیائی اپنے قبیلے واسطے منگیائی اپنے قیدیاں نو منگن واسطے آ گیا ہے اج جے تیرا باپ ہوندا تے سارے کفار قیدیاں دی سفارش کر دیندا تے میں محمد سارے قیدیاں نو آزاد کر دیندا اور میرا پیر رؤوف رحیم نبی جدو جمعہ تے جمعہ یتیم نبی موئی ماں تے چاچا دادا بھی آسا رہ گئیاں رب قدیر دیاں آل حدیثاں تو سن سجنا جے گلہ سننی آئی مدنی پیر دیاں اور کئی قومی کئی ملکی پیار نبی چھوٹے چھوٹے حلقے وال سارے نبی مشرق تو لے کے مغرب تک حداں پہنچیاں او دی جگیر دیاں آل حدیثاں تو سن سجنا جے گلہ سننی آئی مدنی پیر دیاں ایک چھوٹا جیا لیلام تے سوا زردانے سی جڑے 1200-1400 فوجیاں کھانے سی تو کیا ہانڈی کنالی دے وچ سونے ککھاں نکلیاں سارے لشکیر دیاں ومان ارسلنا کا الا رحمت للعالمین اللہ کو دعا ہے کہ اللہ اپنے محبوب دی صحیح معنی اندر سان تابعداری اور آپ دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ